الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا
الماء أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو مومن مردانو اور مومنہ عورتانو اپنیاں نگاواں نیچیاں رکھن اور اپنیاں شرمگاواں دی حفاظت کرن ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الکونین والثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے گزشتہ خطبہ جمعہ دے اندر جو مقام ذیشان اللہ الرحمن دے مقدس کلام وچوں تساں احباب دی خدمت دے اندر پیش کرن دی سعادت حاصل کی تھی اونا آیات دے اندر اللہ عظیم و برتر نے اہل ایمان نو گھراں دے اندر داخل ہون دے آداب سکھائے نے جو کہ میں کتاب و سنت دی روشنی وچوں گزشتہ خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کر چکے ہیں اللہ کو دعا ہے کہ اللہ سانو ساریاں نو قرآن دے اس مقام تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے لیکن وقت دی قلت دے بنا تے میں گزشتہ خطبے کے اندر اے ساریاں آیتاں جیڑیاں ان آیات تو اگے سن بیان نہ کر سکیا آج دے خطبے دے اندر اونا آیات تو اگے جیڑیاں آیتاں نے اونا دا معنی تے مفہوم تو آڈی خدمت پیش کرنا چاہنا
تساں گزشتہ خطبے دے اندر اے مسئلہ سماعت فرمایا کہ ایمان والے ہو اپنے گھراں تو علاوہ کسی دوسرے دے گھر دے اندر بغیر اجازت تو داخل نہ ہونا. اور اجازت دا مسئلہ بھی میں دسیا کہ حدیث دے مطابق 3 مرتبہ اجازت لین دا حکم ہے، 3 مرتبہ دستک دین دا حکم ہے. اگر 3 مرتبہ اجازت لین دے باوجود اجازت نہ ملے تے نہ ہی اندر داخل ہونے تے نہ ہی برا محسوس کرنے، بلکہ واپس پلٹ جاؤ پھر آ جانا. اے واپس پلٹنا تواڈے لئی بھی بہتر ہے تے گھر والیاں واسطے بھی بہتر ہے. اور اگر توانو اندروں کیا جائے کہ بھائی تسی پھر آ جایا جے ہن نا اسی توانو اندر داخل ہون دی اجازت نہیں دے سکتے، تسی پھر آ جانا. قرآن کہیں دے پھر بھی پلٹ جاؤ اور مائنڈ نہ کرو، برا نہ محسوس کرو. اگر اندر رہن والا توانو اس وقت اندر آن دی اجازت نہیں دے رہا، ممکن ہے وہ کسی ایسے معاملے وچ مبتلا ہوئے کہ اگر اس وقت توانو اندر آن دی اجازت دے دے وے تواڈے لئی بھی باعث تکلیف ہوئے، گھر والے واسطے بھی باعث تکلیف ہوئے. اگر توانو کہیں دے تسی لوٹ جاؤ پھر آ جانا، کوئی گل نہیں. اسلام کہیں دے کہ تساں برا نہیں محسوس کرنا، لوٹ جاؤ، لوٹ جانا دعا واسطے بہتر ہے، گھر والیاں واسطے بھی بہتر ہے، آن والے واسطے بھی بہتر ہے. اور تیسری بات جیڑی میں گزشتہ خطبے جو واضح کر چکے ہیں کہ اگر توانو اجازت مل جائے اندر آن دی، اور اجازت کیویں ملے کہ گھر والے آکھن آ جاؤ، کی آکھن آ جاؤ اندر، پھر اندر جانا ہے. اور اندر جا کے سب تو پہلا کام کی کرنا ہے وَتُسَلِّمُوا عَلَىٰ أَهْلِهَا. اندر وڑ دیاں ہی گھر والیاں نو پہلا کی آکھنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اے نے آداب جیڑے میں گزشتہ خطبے جو واضح کر چکے ہیں، چونکہ میرا اگلا مضمون بھی ہے تے نال ہی متعلقہ اس واسطے میں مختصر یہ باتاں تواڈے سامنے رپیٹ کر رہے ہیں. اور اجازت لینی کیویں میں یہ بھی میں دس چکے ہیں. دروازے تے دستک دے کے تے دروازے دے اگے کھلونا نہیں، بلکہ کی کرنا ہے ہٹ کے کھلونا ہے، ایک سائیڈ تے کھلونا ہے، تاکہ اگر کوئی پردہ نشین خاتون دروازے تے ویکھن واسطے آوے کہ کون ہے تے او دا اچانک سامنا نہ ہو سکے، تواڈی نگاہ اس خاتون تے نہ پوے، اس خاتون دی نگاہ تواڈے تے نہ پوے، سائیڈ تے ہو کے کھلونا ہے. یہ بھی مسئلہ میں گزشتہ خطبے دسے ہے. پھر یہ بھی مسئلہ دسے ہے کہ اگر تسی دروازے تے کھلوتے ہو تے دروازے تو اندر سوراخ وچوں چاتی نہیں مارنی، منع ہے. نبی پاک علیہ السلام نے منع فرمایا ہے. دروازے دے سوراخ وچوں اندر ویکھنا نہیں. دروازے دے سوراخ وچوں اگر تو اندر ویکھے بغیر اجازت تو اندر والے کوئی چیز مار دین تے تیری اکھ نکل جائے، اسلام دی عدالت وچ تیری اکھ دا کوئی مول پینا نہیں، بلکہ تو مجرم ہے. تو مجرم ہے، تو اونا دے گھر وچ چاتیاں مار رہے ہیں، اونا کوئی شے ماری تیری اکھ نکل گئی، تیری اکھ دا کوئی مول نہیں پینا. اس واسطے کسے دے گھر دے اندر سوراخ وچوں دروازے تھوڑا جہا کھول کے اندر چاتیاں مارنا بھی جائز نہیں. یہ بھی مسئلہ تساں گزشتہ خطبے سماعت فرما چکے ہو. ہن
اگے قرآن نے ایک اور مسئلہ یہ دے متعلقہ ہی بیان کیتا ہے کہ جدو تساں گھر دے اندر کسے دے اندر جانا ہے اجازت لینی ہے، لیکن کئی گھر ایسے نے کہ جتھے تسے اجازت تو بغیر بھی جا سکتے ہو، انہاں گھراں وچ جان واسطے تانوں اجازت دی ضرورت نہیں۔ اللہ او کیڑے گھر نے کہ جنہاں گھراں وچ جان واسطے سانوں اجازت دی ضرورت نہیں، تے میرے تے تواڈے رب نے قرآن وچ انہاں گھراں دی وضاحت فرما دیتی ہے۔ کی وضاحت کیتی ہے؟ لو قرآن سن لو تے آج دے خطبے نو بڑی توجہ نہ سماعت فرمانا اور دعائے کرو اللہ مینوں تے توانوں ساریاں نو اے سن سنا کے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ کئیاں لوگاں دا خیال ہوندا ہے پتہ نہیں مولوی صاحب کوئی نہ کوئی وکھرا ہی مسئلہ لے کے روز آ جاندے نے، اوے اسی توانوں قرآن سمجھا رہے ہیں، عمل کرنا نہ کرنا تواڈا کام ہے، تواڈی ذمہ داری ہے۔ کم از کم اسی توانوں مسائل دس دیاں گے، عرش والے دے سامنے سرخرو ہو جاواں گے، رب دے سامنے اسی یہ درخواست کر سکاں گے اللہ اساں اپنی طاقت دے مطابق کوئی مسئلہ اینا تو پردہ رہن دیتا نہیں۔ اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے، اللہ قبول فرما لوے، اللہ سانو صحیح معنی اج مسلمان پکا سچا بنا دے وے۔ ہن رب نے دسیا ہے کیڑے گھراں وچ تسی بغیر اجازت تو جا سکدے ہو، اللہ کیڑے گھر نے؟ ہن قرآن سن لو، اللہ فرماندے نے لیس علیکم جناح ان تدخلوا بیوتا غیر مسکونۃ فیہا متاع لکم واللہ یعلم ما تبدون وما تکتمون۔ فرمایا کائنات دیو لوگو سن لو، لیس علیکم جناح ان تدخلوا بیوتا غیر مسکونۃ، اونا گھراں دے اندر توانو جان واسطے اجازت دی ضرورت نہیں۔ اگر بغیر اجازت تو تسی اونا گھراں دے اندر چلے جاؤ تے کوئی جرم تے گناہ نہیں۔ اللہ کیڑے گھراں دے اندر؟ فرمایا غیر مسکونۃ، ایسے گھر جتھے کسے دی رہائش نہیں، ایسے گھر جتھے کسے دی سکونت نہیں، ایسے گھر جتھے کوئی ٹھہریا نہیں، ایسے گھر جتھے کوئی رہائش پذیر نہیں، تے فیہا متاع لکم، اونا گھراں دے اندر تواڈے واسطے سامان فائدے دا، اونا گھراں دے اندر تواڈے واسطے فائدہ ہی فائدہ ہے، اونا گھراں دے اندر تواڈے لئی بہتری ہے، اونا گھراں دے اندر جتھے کسے دی رہائش نہیں، تسی بغیر اجازت تو اگر داخل ہو جاؤ تو آٹے دے کوئی جرم تے کوئی گناہ نہیں۔ او گھر کیڑے نے؟ مفسرین نے لکھی ہے اونا گھراں تو مراد آپ پرانے وقت سرائے ہوندیاں سن، سرائے نو جان دے ہو نا، آج جمیں سرائے عالمگیر ہے، یہ بھی سرائے تو مشہور ہے، اے مختلف مقامات تے سڑکاں دے ہوتے سراواں بنیاں ہوندیاں سن، یعنی ایسے مکان بنے ہوندے سن، ایسے برامدے بنے ہوندے سن، ایسے حال بنے ہوندے سن، ایسی چار دیواری دے ہوتے چھت پائی گئی ہوندی سی، ہوتے لکھیا ہوندا سی سرائے، مطلب کیے ایتے ہر آن جان والا اپنا وقت کچھ گزار سکتا ہے، رستے وچ ایتے سٹے کر سکتا ہے، رات پہ گئی ہے رات گزار سکتا ہے، ایتے 2-4 گھنٹے آرام کرنا چاہتا ہے کر سکتا ہے، وہ کسے دی ملکیت نہیں، کسے دی رہائش نہیں، حکومت نے دوران رستہ جناب سڑکاں دے اوپر مختلف مقامات تے سرائے بنائیاں ہوندیاں سن تاکہ مسافر آمدے جاندے ہوتے آرام کر سکن۔ اگر کسے نو دوران سفر رات پہ جم دیئے، آج دا دور تے نہیں نا کہ کاراں تے لوگ سفر کرتے نے، گڈیاں تے سفر کرتے نے، بساں تے سفر کرتے نے، ٹریناں تے سفر کرتے نے، اس ویلے دی گل ہے کہ جدو لوگ گھوڑیاں خچراں تے سفر کرتے سن، جدو قافلیاں دیاں صورت دے اندر سفر کرتے سن، جدو پیدل سفر کرتے سن، کئی ہفتے کئی مہینے لوگ سفر دے اندر رہندے سن، تے فرمایا اس عالم دے اندر اگر تو رات پہ جاندی ہے تسی کوئی سرائے نظر
نظر آتی ہے اس سرائے دے اندر بغیر اجازت تو تسی داخل ہو سکتے ہو، کیونکہ کسی دی سکونت نہیں، وہ کسی دی رہائش نہیں، وہ کسی دی ملکیت نہیں، تسی اتھے جا کے آرام کر سکتے ہو، اجازت نہ بھی لو تے اندر داخل ہو سکتے ہو۔ اج دے دور وچ ہن سرائے دا دور نہیں رہ گیا، ہن او دی جگہ آ گئے نے ہوٹل، ریسٹورنٹ آ گئے نے، ہوٹل آ گئے نے۔ ہن تسی کسی ہوٹل وچ جاندے ہو، کسی ریسٹورنٹ وچ جاندے ہو، رات بسر کرنے واسطے اندر داخل ہوندے ہو تے اندر داخل ہون واسطے تسی اجازت لین تو بغیر بھی اندر چلے جاؤ تے تواڈے تے جرم نہیں، کیونکہ وہ کسی دی رہائش نہیں، کسی دا مکان نہیں، کسی دی ملکیت نہیں، یعنی وہ رہائش دے اعتبار دے نال کہ اوتھے باقاعدہ مستقل طور تے رہائش پذیر نہیں، اور مسافراں واسطے بنائے گئے نے۔ کوئی آیا کسی رات بسر کیتی تے اگے چلا گیا، کسی چند گھنٹے بسر کیتے تے اگے چلا گیا، کسی دیہڑی بسر کیتی تے اگے چلا گیا، کوئی 2 دن رہا تے اگے چلا گیا، کوئی 1 دن رہا تے اگے چلا گیا۔ ایسے مکان، ایسے ہوٹل، ایسے ریسٹورنٹ، ایسی سرائے کہ جیڑا کسی دا مکان نہیں، کسی دی اوتے سکونت نہیں، فرمایا اونا گھراں دے اندر تسی بغیر اجازت تو داخل ہو جاؤ تے کوئی گناہ نہیں۔ اگے رب کی فرماندا ہے، فرمایا دھیان رکھیا جے رب تواڈے اندر دیاں گلاں وی جاندا ہے، اللہ تواڈے ظاہر دیاں باتاں وی جاندا ہے، تسی اللہ کولوں کوئی بات چھپا نہیں ہو سکدے۔ اے میرے رب نے گھراں وچ داخل ہون دے آداب بیان فرمائے نے۔ ہن آؤ اگے چلیے، اگے رب نے کیڑا مسئلہ بیان کیتا ہے، کیڑا حکم اللہ نے ایمان والیاں نو دیتا ہے۔ اللہ دا قرآن سنو جیڑیاں آیتاں شروع خطبے وچ پڑھیاں نے۔ اللہ فرماندے نے کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تسی کہہ دیو، اللہ کنہ نو کہہ دیا؟ فرمایا ایمان والے مردانو کہہ دیو۔ اللہ کی کہہ دیا؟ فرمایا انہاں نو کہہ دیو یغضوا من ابصارہم۔ اے تے مسئلے گھراں دے بیان کیتے نے، کسے دے گھر جانا ہے تے کیویں جانا ہے، اجازت لینی ہے تے کیویں لینی ہے، کسے دے گھر داخل ہونا ہے تے کیویں ہونا ہے۔ اللہ ہن کیڑا مسئلہ بیان کرن لگا ہے؟ فرمایا ہن میں مسئلہ دسن لگا، اگر کسے دے گھر دے اندر گئے ہو، اوتھے ہن غیر محرم موجود نے، اوتھے خواتین نے جنہ دا تواڈے نال حرمت والا کوئی رشتہ نہیں، تسی انہاں واسطے غیر محرم ہو، او عورتاں تواڈے واسطے غیر محرم نے۔ اللہ اوتھے جا کے کی کرنا ہے؟ یا گھروں باہر نکلنے آ، سڑک تے نکلنے آ، گلی وچ نکلنے آ، چوراہے وچ نکلنے آ، بازار وچ نکلنے آ، اللہ ساڈے واسطے کی حکم ہے؟ فرمایا اے میرے پیغمبر کہہ دیو ایمان والے مردانو، اللہ کی آرڈر ہے۔ فرمایا یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ انہاں نو کہہ دیو اپنیاں نگاہاں نیویاں رکھیا کرن۔ اگر کسے دے گھر دے اندر جاندے ہو، اوتھے غیر محرم عورتاں نے، انہاں ول اکھاں پھاڑ پھاڑ کے نہ ویکھیا کرو، آؤندی کتنوں میں تے جاندی کتلے، چاہ کیویں لے کے آؤندی ہے، پانی کیویں پیش کر دی ہے، چائے کیویں پیش کر دی ہے، انہیں لباس کیویں دا زیب تن کیتا ہے، انہاں دا گھر دے اندر رہن سہن کیویں دا ہے۔ فرمایا یغضوا من ابصارہم۔ اگر کسے نے تینوں عزت دیتی ہے، تینوں اپنے گھر دے اندر داخل کیتا ہے، اے دا مطلب ہے نہیں کہ تو دیاں عزتاں ٹٹولدا پھرے، اے دا مطلب ہے نہیں کہ تو دیاں عزتاں تے حملہ کردا پھرے۔ اپنیاں نگاہاں نیویاں کر کے بویں، اپنیاں نگاہاں نہ اٹھائیں، غیر محرم عورتاں وال نہ ویکھیں، تے جدوں گھروں باہر نکلے تے باہر نکل کے بھی اپنیاں نگاہاں نیویاں کر لیں، کسے لڑکی نو آوندیاں جاندیاں نہ تکیں، کسے خاتون نو آوندیاں جاندیاں نہ ویکھیں، گلیاں دے کونیاں دے کھلو کے غیر محرم عورتاں وال نہ تکیں، بازاراں چوکاں وچ کھلو کے غیر محرم عورتاں وال نہ تکیں۔ اگر تو اے کم کریں گا، اللہ وحدہ لا شریک دے قرآن دی شریع مخالفت کریں گا، اور میرے پیغمبر دی سیرت سنت دی شریع مخالفت کرے گا۔ رب دا آرڈر ہے، حکم اللہ نے دیتا،
کنہاں نو مومن مرداں نو تے آج جننے ساڑے جوان لگے پھر دینے انہاں نو پوچھ کے بیکھو مومن ہو آندے نے جی ساڑے نالو بڑا مومن ہے ہی کوئی نہیں ساڑے نالو بڑا مسلمان ہے ہی کوئی نہیں پر کئی ایسے نے جیڑے جنہاں نے 24 گھنٹے چو کچھ گھنٹے مخصوص کیتے ہیں آ ٹائم اساں چراہے وچ جا کے کھلونے آ ٹائم اساں سڑکاں دے کناریاں دے کھلونے آ ٹائم اساں گلیاں چونکاں میں جا کے کھلونے آندیاں جاندیاں بیبیاں ویکھنیاں نے سکول کالج جاندیاں وال اساں تکنے انہاں نو اساں تنگ کرنے انہاں دے نال اساں تعلقات بنانے نے اور لوگوں سنو اے بے حیائی جے اے فحاشی جے قرآن دی بھی مخالفت جے میرے پیغمبر دے فرمان دی بھی مخالفت جے رب دا قرآن کی ہم دے فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم کہہ دیو ایمان والے مردانوں اپنیاں نگاہاں نیویاں رکھن سڑک تے چل دے نے اپنیاں نگاہاں نیویاں رکھن بازار وچ گئے نے اپنیاں نگاہاں نیویاں رکھن رستے وچ نے اپنیاں نگاہاں نیویاں رکھن کسے دے گھر دے اندر نے اپنیاں نگاہاں نیویاں رکھن چوراہے وچ نے اپنیاں نگاہاں نیویاں رکھن گلی دے اندر نے اپنیاں نگاہاں نیویاں رکھن گڈی وچ نے اپنیاں نگاہاں نیویاں رکھن پیدل نے اپنیاں نگاہاں نیویاں رکھن کل المؤمنین یغضوا من ابصارہم اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا ایمان والے مردانوں کہہ دیو اپنیاں نگاہاں نیویاں رکھو اللہ اور کی حکم دینے فرمایا وَيَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ اینا نو کہہ دیو اپنیاں شرمگاہاں دی بھی حفاظت کرے آجے اپنیاں شرمگاہاں دی بھی حفاظت کرے آجے زنا نہ کرے آجے بدکاری نہ کرے آجے غلط کاری نہ کرے آجے اپنی شرمگاہ دی حفاظت کرے آجے ہون میں ایک گل کہنے لگا اللہ نے 2 حکم ایک جگہ تے کٹھے کر دیتے نے کیڑے کیڑے اپنی نگاہاں نیویاں رکھی آجے تے شرمگاہاں دی حفاظت کرے آجے اللہ اے 2 گلاں تو ایک جگہ کٹھیاں کیتیاں وجہ کیے فرمایا اس واسطے نہ دوہاں دا آپس وچ تعلق بڑھے او کس طرح اور دل وچ خیال ہوندے اس خیال دی تکمیل ہوندی ہے تے بندہ بدکاری کردے انجی گل ہے نا دھیان کرے آجے میرے وال میری گل نو پلے بن کے لے جاؤ دل وچ ایک خیال ہوندے ایک تصور ہوندے بندہ اس خیال دے پیچھے ٹر پیندے تے آخر کار اس خیال دی تکمیل کر دے تے بدکاری کر بیندے زنا کر بیندے برائی کر بیندے کسے دی عزت لٹ بیندے کسے دی عزت پمال کر بیندے ایک کدوں ہوندہ ہے جدو دے دل وچ ایک خیال ہوندہ ہے خیال شیطان پاندہ ہے پھر وہ شیطان دے خیال دے پیچھے اے بندہ ٹر پاندہ ہے اور پھر آہستہ آہستہ راہ و رسم ودے چلے جاندے نے حالات اتھوں تک پہنچ جاندے نے کہ بندہ زنا کر اٹھتا ہے بندہ بدکاری کر اٹھتا ہے اللہ تو سانو سمجھانا کی چاہنا ہے فرمایا دل وچ خیال آن دے 2 رستے نے دل تک کسے چیز دے خیال دے پہنچن دے کنے رستے نے سارے بولو کنے ہیں ایک کان تے ایک اکھاں اکھاں نال ویندے دل وچ خیال پیدا ہوندے کناں نال سندے تے دل وچ خیال پیدا ہوندے یعنی اے 2 رستے نے جڑے دل تک بات نو پہنچاندے نے ایک اکھاں ایک کان جدو بندہ اپنے کان بھی پاک کر لوے جدو بندہ اپنے کان بھی محفوظ کر لوے جدو بندہ اپنیاں اکھاں بھی محفوظ کر لوے جدو بندہ اپنیاں اکھاں بھی پاک کر لوے کان بھی پاک ہو گئے اکھاں بھی پاک نے کوئی برائی سندا نہیں کوئی عشقیہ گانے قوالیاں سندا نہیں کوئی بے حیائی تے مبنی گفتگو سندا نہیں بے حیائی تے مبنی باتاں سندا نہیں بے حیائی تے مبنی گانے سندا نہیں بے حیائی تے مبنی میوزک سندا نہیں گندیاں فلماں ویندا نہیں عشق والیاں فلماں ویندا نہیں جھوٹیاں محبتاں پیار والیاں فلماں ڈرامے ویندا نہیں اکھاں بھی پاک کر لیندا ہے کان بھی پاک کر لیندا
لیندا ہے, کسے عورت جاندی وال ویندا نہیں, کسے غیر محرم وال تکدا نہیں, کسے دی دھی بہن وال اکھاں اٹھا کے ویندا نہیں. اے دیاں اکھاں بھی پاک نے, اے دے کن بھی پاک نے. جدو اکھاں تے کن پاک ہو گئے, دل اللہ آپ ہی پاک کر دے گا. جدو دل بھی پاک ہو جائے گا, انسان برائی تو بچ جائے گا, بے حیائی تو بچ جائے گا, فحاشی تو بچ جائے گا, بدکاری تو بچ جائے گا, زنا تو بچ جائے گا. اور ایسے بات دے متعلق میرے رب نے قرآن میں چاکھے ہے, فرمایا قد افلح من تزکا, قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی. فرمایا جن نے اپنے نفس نو پاک کر لیا, جن نے اپنے دل نو پاک کر لیا, جن نے اپنے اندر نو پاک کر لیا, میں رب قسم کھا کے کہنا وہ بندہ کامیاب ہو گیا. کامیابی کدو ملے گی؟ جدو اندر پاک ہوئے گا. کامیابی کدو ملے گی؟ جدو نفس پاک ہوئے گا. کامیابی کدو ملے گی؟ جدو دل پاک ہوئے گا. تے دل کدو پاک ہوئے گا؟ جدو دل وچ جان والے رستے پاک ہون گے. اکھاں پاک, کان پاک, زبان پاک, تے دل بولو. جدو دل پاک ہو گیا تے رب کہندا کامیاب ہو گیا. ایسے لئی رب نے اکھاں دا ویکھنا تے بدکاری نو دوواں نو ایک جگہ اکٹھا کر دیتا ہے. کیوں؟ ابتدا ہوندی ہے ویکھن تو, انتہا ہوندی ہے بدکاری تے. انجی گل ہے نا, پہلا ویکھیا جاندا ہے, اکھاں نال اکھاں ملدیاں نے, پھر اس تو بعد راہ و رسم ودے نے, تعلقات بڑھدے نے. اج کل دے دور وچ فون نمبر دتے لے جاندے نے, پھر ساری رات گفتگو ہوندی ہے, ساری رات چیٹنگ چلدی ہے, پھر ملاقات دے وقت دا تعین ہوندا ہے, ملاقات دی جگہ متعین کیتی جاندی ہے, اور پھر ایک خاتون, ایک لڑکی اپنے پراواں دی, اپنی ماں دی, اپنے باپ دی, اپنے خاندان دی عزت نو اپنے قدمہ تھلے روندیاں ہویا ایک بے حیا دے نال ملاقات واسطے چلی جاندی ہے, اور پھر جو انجام ہوندا ہے تواڈے سامنے. ابتدا اکھاں تو ہوئی, انتہا ظلم تے ہوئی. آج لوکی آندے نے او جی اے تے شغل ہے جی, شغل جاندیا راج اگر کسے نو ویکھ لیا تے شغل ہے. پر تو اس شغل نو لئی پھرنے, اس شغل دے اتے بھی اللہ نے پکڑ کر لئی تے زانی بن جائیں گا. کیونکہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا. میں دو حدیثاں سنا لگا, دھیان نال سنیا جے. نبی پاک علیہ السلام آج شغل والے بھائیے ذرا دھیان نال میری گل سنن, اکھاں تے کن کھول کے میرے وال ویکھن تے سنن. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے کن بھی زنا کردے نے, اکھاں بھی زنا کردیاں نے, زبان بھی زنا کر دیئے, ہاتھ بھی زنا کردے نے, پیر بھی زنا کردے نے. پھر شرمگاہ اینا ساریاں تے یا تصدیق کر دیندی ہے یا تکذیب کر دیندی ہے. اللہ دے نبی کی مطلب ہے؟ فرمایا غیر محرمہ وال ویکھنا, برائی وال ویکھنا, بے حیائی وال ویکھنا, اے اکھاں دا زنا ہے. بے حیائی والی بات سننا اے کنا دا زنا ہے. بے حیائی والی بات بولنا اے زبان دا زنا ہے. ہتھاں نال چھونا اے ہاتھ دا زنا ہے. پیر نال ٹر کے جانا اے پیر دا زنا ہے. اے دو بعد ہی کوئی کام رہ جاندا ہے, جے بندہ بدکاری کر لیندا ہے اینا ساریاں کماں اُتے مہر ثبت کر دیتی جاندی ہے. اے دا ایک ایک عضو زانی ہے, اے دا ایک ایک لو زانی ہے, اے دا ایک ایک انگ زانی ہے, اے دے ہاتھ زانی نے, اے دے پیر زانی نے, اے دی اکھاں زانی نے, اے دی زبان زانی ہے, اے دے کن زانی نے. تے جے اگلے کم تو بعد آ جائے تے اللہ کو معافی مانگ لے, رب معاف بھی کر چھڑتا ہے. کیوں جی جیڑے آندے نے او جی میں تے صرف ویکھنا ہی ہاں, آ ویکھ ویکھن نال گل کتھے پہنچ دی ہے بھائی. دوسری روایت میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, کی فرمایا؟ آپ فرماندے نے ہر بادشاہ دی ایک چراغ آئے. دھیان نال سنیا جے, توجہ فرمانا, ہر بادشاہ دی ایک چراغ آئے.
میں محنت کر کے اللہ دی رحمت نالے چیزاں تواڈے واسطے تے اپنے لئی تلاش کر کے لے آؤنا. توجہ نال سنیا کرو، میں کوئی ڈیوٹی نہیں دے رہا کہ میری ڈیوٹی ہے جمعہ پڑھانی، میں صرف ڈیوٹی ادا کر رہا، نہیں، میں رب والوں اپنا فرض ادا کر رہا جیڑا رب نے میرے ذمہ لگایا ہے کہ میں اپنی بھی اصلاح کراں تہاڈی بھی اصلاح کراں. تسی ایتھے آؤ بغیر اصلاح تو نہ جاؤ. اللہ توفیق عطا فرما دے. اپنی تے غرض ہے، اپنی تے لالچ ہے، اپنا تے حرص ہے. اللہ جننے ایتھے آئے نے انہاں سارے نو اپنا بنا لے. میرے پیغمبر کی فرماندے نے اللہ جننے تے بیٹھے نے انہاں تو جننے بیمار نے انہاں نو صحت عطا فرما. اللہ جننے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. اللہ جڑے گھروں دکھی نے انہاں دے گھراں دے دکھ دور فرما. آمین کہہ چھڑو. دوران خطبہ دعا منگی جائے اللہ قبول فرما دینے. میں بات کی کر رہا میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرما دینے ہر بادشاہ دی ایک چراغاہ ہے لکل مالک ہمن. ہر بادشاہ دی ایک چراغاہ ہے. سارے لوگ اپنی اپنی چراغاہ دے اندر جانور چراندے نے. کسے نو اجازت نہیں کہ بادشاہ دی چراغاہ دے اندر اپنا جانور داخل کرے. کیوں جی کسے بادشاہ دی چراغاہ وچ تسی اپنا جانور داخل کر سکتے ہو؟ اگر داخل کرو تو کی ہوئے گا؟ سپاہی آؤں گے تیرے جانور نو بھی پکڑ لیں گے، تینوں بھی گرفتار کر لیں گے، بادشاہ دے سامنے پیش کریں گے، یا سزا ملے گی یا جرمانہ پوے گا. انجی گلے نا کوئی کسے دوسرے بادشاہ کسے سردار کسے چودھری دی چراغاہ وچ اپنا جانور داخل کر سکتا نہیں. فرمایا اس طرح عرش والے رب دی بھی ایک چراغاہ ہے. عرش والا رب سارے بادشاہاں دا شہنشاہ. اس کائنات دے شہنشاہ ہے تے کون ہے؟ اللہ تو علاوہ کوئی دوسرا شہنشاہ اس کائنات وچ کوئی نہیں. اور بادشاہاں دا بادشاہ تے اللہ ہی ہے نا. میرے پیغمبر فرماتے ہیں اس شہنشاہ دی بھی ایک چراغاہ ہے. اللہ او کیڑی چراغاہ ہے تیری؟ فرمایا جیڑیاں چیزاں نو میں حرام کر دیتا ہے او میری چراغاہ نے. میں باڑ لگا دیتی ہے، شراب حرام ہے میں باڑ لگا دیتی ہے، زنا حرام ہے میں باڑ لگا دیتی ہے، بدکاری حرام ہے میں باڑ لگا دیتی ہے، سود حرام ہے میں باڑ لگا دیتی ہے، نشاور چیزاں حرام نے میں باڑ لگا دیتی ہے، فلاں فلاں جانور حرام ہے میں باڑ لگا دیتی ہے. اللہ تو باڑ لگا دیتی ہے، اے تیری چراغاہ بن گئی ہے. ہن تیرا نبی سمجھانا کی چاہندے نے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے جانور نو دور دور چراندہ ہے، دور دور رکھ دے، او دا جانور خدشہ بھی نہیں کہ بادشاہ دی چراغاہ وچ داخل ہو سکے، اے دا امکان بھی نہیں کہ بادشاہ دی چراغاہ وچ داخل ہو سکے. تے جیڑا انسان اپنا جانور اس چراغاہ دے کنارے کنارے چراندہ ہے، وٹے وٹے چراندہ ہے. ایک وٹ بن دیتی ہے بادشاہ نے، ایس وٹ تو اندر میری چراغاہ ہے. اے آندہ میں کیڑا کوئی اندر چرا رہے ہاں، میں تے وٹ دے اتے چرا رہے ہاں، میں تے کنارے دے اتے چرا رہے ہاں. فرمایا جے تو اللہ دی مقرر کردہ حداں دے کنارے دے اتے رویں گا، اس بات دا امکان ہے تیرا جانور چھلانگ لگا کے اندر داخل ہو جائے گا تے تینوں سزا بھگتنی پہ جائے گی. میرے پیغمبر نے مثال دیتی ہے اللہ دیاں لگائیاں ہویاں حداں تو جنہ دور رہو گے اُنہ تہاڈا دین محفوظ رہے گا، عزت محفوظ رہے گی. تے جے اللہ دیاں لگائیاں ہویاں حداں دے کنارے کنارے تے تسی چلے، کسے ویلے بھی پیر پھسل گیا تسی اللہ دی چراغاہ وچ داخل ہو جاؤ گے، رب جہنم دا ایندھن بنا چھڑے گا. اب دیکھو نا آ کنارے جے کنارے کیڑے کنارے؟ او جی میں کیڑا کوئی بدکاری کرن چلے مولوی جی، میں تے بس ویکھن دی حد تک ہی ہاں. آپ ویکھنا کسے برائی والوں ایک ہی ہے کنارہ. بولو کی ہے کنارہ. جے ویکھن تو باز نہ آیوں ایک ویلا آ سکتا ہے جدو تو برائی وچ مبتلا بھی ہو جائیں گا. ایک بندہ آندہ ہے میں تے صرف ایسیاں چیزاں استعمال کرنا جیڑیاں شراب نہیں
جیڑیاں ہیروین نہیں، جیڑیاں وچ جناب شریعام نشہ نہیں، میں تے چھوٹیاں موٹیاں چیزیں استعمال کرنا ذرا دماغی سکون واسطے۔ اللہ دے پیغمبر فرماندے نے ایک ویلا آئے گا، ویکھو نا، ایک بندہ سگریٹ شروع کرتا ہے، اب پائیے سگریٹ پین والے برا نہ منایا جے، تے منا بھی لو تو تہاڈی مرضی ہے، میں کوئی تہاڈے نال ٹھیکا تے نہیں کیتا کہ وہی گل کرنی ہے جڑی تہانوں چنگی لگے۔ آ جڑے پائی سگریٹ پیندے نے شروع کردے نے، اے مولوی جی میں تے دیہاڑی وچ صرف 2 سگریٹ پینا، ایک سویرے تے ایک شامی، کو مہینے 6 لنگے نا تو پھر ملیا، میں کہ سناؤ، آندے ہون تے دیہاڑی وچ ایک ڈبی پی لینا، پھر کو مہینے 6 لنگے، میں کیا ہون سناؤ، آندے ہون تے جنی دیر تک سگریٹ نہ لگے مینوں سکون ہی نہیں ہوندا، پھر کو مہینے سال 2 لنگے، میں کیا سناؤ، آندے ہون میں کدی کدی بھر کے بھی پی لینا، بھر کے سمجھ دیو نا، کیوں جی کام ٹور پیا نا، پھر کوئی سال 2 لنگے، میں جی سناؤ، آندہ کدی کدی کاغذ تے رکھ کے سوٹا بھی لا لینا، پھر کوئی 6 مہینے لنگے، میں کیا جی سناؤ، آندہ جے کوٹ لبے تے پنگ دا بھی پی لینا، پھر کوئی سال 2 لنگے تے آندہ جے کوٹ لبے تے شراب بھی پی لینا، اور مینوں دسو میری گل غلط ہے؟ کیا معاشرے میں چینج نہیں ہو رہا؟ لوگ کہتے ہیں سگریٹ کیڑا کو مولوی جی حرام ہے، میں کیا اول تے حرام ہے کیونکہ مفتر ہے، فطور پایا جاندے دے اندر، اور میرے پیغمبر نے فرمایا لکل مسکرن و مفترن حرامن، ہر مفتر تے مسکر چیز حرام ہے، تو آنا جی نہیں حرام، میں کیا پھر کی ہے، آندہ مکروہ ہے، میں کہا مکروہ دا مطلب کی ہے، اے ناپسند ہے، تو میں کہا ناپسند شاید پیتی جاندی ہے، اور پیشاب پسند ہے کہ نا پسند ہے، اور دسو تے کدی کوٹ لایا جے، ہائے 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 ہائے، دودھ چوندیاں جے تیرے سامنے جانور دے گوبر دا چھوٹا جیا ذرہ دودھ وچ پے جائے تو پینا پسند کردہ نہیں، نا پسند میں نہیں پیندا، تو جیڑی شے پیوی ہو نہ دل کرے گوبر نہ بھی زیادہ ترقی ہوئے ہیں، اور بڑھے مثال دیندے نے، میں قرآن دی اس دی گل نہیں کرن لگا، ایک بڑھیاں دی مثال دین لگا، بڑھے مثال دیندے نے، اے تماکو ایڈی پیڑی شے وے، ایڈی پیڑی شے وے، جتھے تماکو ہوئے اوتھے کتا بھی نہیں بیندا، گل انج ہے کہ نہیں؟ معاف رکھنا، تو آنے حرام نہیں، میں کہنا چل 1 منٹ واسطے من لئیے حرام نہیں، تے اے ویخ میرے نبی نے مولی کھا کے مسجد میں آن دی اجازت دیتی، میرے نبی نے کچا پیاز کھا کے مسجد میں آن دی اجازت دیتی، میرے نبی نے کچا تھوم کھا کے مسجد میں آن دی اجازت دیتی، اللہ دے نبی کیوں فرمایا کچا تھوم کھاؤ منہ وچوں ہوا ہوندی ہے فرشتے نفرت کردے نے، کچا پیاز کھاؤ منہ وچوں ہوا ہوندی ہے فرشتیاں نوں تکلیف ہوندی ہے، مولی کھا کے مسجد وچ آؤ منہ وچوں ہوا ہوندی ہے، اللہ دے فرشتیاں نوں تکلیف ہوندی ہے، میں تواڈے کولوں سوال کرنا، اوے تھوم دی ہواڑ پیڑی کہ تماکو دی، گنڈے دی ہواڑ پیڑی کہ تماکو دی، اور مولی دی ہواڑ پیڑی کے تماکو دی، جیڑا پیغمبر مولی کھا کے پیاز کھا کے لسن کھا کے مسجد میں جاؤں دی اجازت نہیں دیندہ، اور نبی تماکو پین دی اجازت کیویں دے سکتا ہے؟ اللہ سمجھ عطا فرما دے، گل کتھوں چلی کتھے پہنچ گئی؟ محرمات اللہ دی چراگاہ وچ قدم نہ رکھنا، کنارے کنارے بھی نہ پھرنا، وگرنہ امکان ہے کہ تو بدکاری وچ مبتلا ہو جائیں گا، امکان ہے بے حیائی وچ مبتلا ہو جائیں گا، اس لئے رب نے اکھاں دا ویکھنا تے شرمگانوں ایک جگہ تے کٹھیاں کر دیتا ہے، تے کی فرمایا؟ فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم، مینوں پتہ ہے تماکو والی گل تو کئیاں نوں پریشانی ہونی ہے، میری دعا ہے اللہ ساریاں نوں دل دا سکون عطا فرما دے، اللہ انہاں ساریاں نوں دین دی سمجھ عطا فرما دے، اور تانوں پریشانی لاکھ ہووے پر جیڑی پریشانی جہنم وچ جان دی ہے مینوں اودے تو ڈر ہوندا ہے، اللہ
اللہ انہاں سارے انو جہنم تو محفوظ فرما لے، اللہ انہاں سارے انو اپنی جنت وچ داخلہ نصیب فرما دے۔ فرمایا سونیا کہہ دے او مومن مردانو اپنی شرمگاواں دی حفاظت کرن، اپنی اکھاں نو نیویاں رکھن، جدو اکھاں نیویاں رکھن گے انہاں دے کان بھی بچ جان گے، جدو انہاں دے کان تے اکھاں بچ جان گے انہاں دے ہاتھ پیر بھی بچ جان گے، جدو انہاں دے ہاتھ پیر بچ جان گے انہاں دے دل بھی پاک ہو جان گے، جدو دل بھی پاک ہو جان گے اے مومن بن جان گے تے اللہ انہاں نو اپنی جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ اگے کی فرمایا رب نے بعد کہہ کے فرمایا ذالک ازکا لہم، ذالک ازکا لہم، اے بات انہاں واسطے بڑی پاکیز ہے۔ اللہ کیڑی بات؟ فرمایا اپنی اکھاں دی حفاظت کر لین، اپنی شرمگاواں دی حفاظت کر لین، اے بڑی پاکیزہ بات ہے۔ اللہ کنی کو پاکیزہ بات ہے؟ فرمایا جنت لب جائے گی۔ اللہ دے نبی کمیں لبے گی؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ کہ سو گئے ہو جاگ کے بیٹھو صلی اللہ علیہ وسلم فرمان دینے۔ آپ کی فرمان دینے فرمایا مینو دو چیزاں دی ضمانت دے دیو، من یضمن لی ما بین لحیتین وما بین فخذین، بڑھیو جوانوں بچیو مردو خواتین بڑی توجہ نال میرے پیغمبر دا فرمان سن لو، اور مسلمانوں میرے نبی دا فرمان عزیز شان سن لو، من یضمن لی ما بین لحیت لحیین وما بین فخذین اضمن لہ الجنہ۔ فرمایا جڑا مینوں دو چیزاں دی ضمانت دے دے گا میں محمد انہوں جنت دی ضمانت دے دیاں گا۔ سونیا کیڑیاں دو چیزاں دی ضمانت منگ دے ہو؟ فرمایا ایک او جیڑی دوں جبڑیاں دے درمیان زبان، ایک او جیڑی دوں لتاں دے درمیان شرمگاہ، اینا دعا چیزاں دی ضمانت دے دیو۔ زبان نال کسے دی پگڑی نہیں اچھالیں گا، زبان نال کسے تے تہمت نہیں لگائیں گا، زبان نال غیبت نہیں کریں گا، زبان نال چگلی نہیں کھائیں گا، زبان نال کسے دے اتے الزام تراشی نہیں کریں گا، زبان نال کسے نو گالی نہیں کٹیں گا، زبان نال کسے نو مندہ نہیں بولیں گا، زبان نال کسے دی برائی نہیں کریں گا۔ منو اپنی زبان دی ضمانت دے دے، اپنی شرمگاہ دی ضمانت دے دے، بدکاری نہیں کریں گا، زنا نہیں کریں گا، برائی نہیں کریں گا۔ اینا دوما چیزاں دی ضمانت مومن تو منو دے دے، اضمن لہ الجنہ، میں محمد انہوں جنت دی ضمانت دے دے۔ دو چیزیں ہی سامنے آجے تے دومی بڑیاں اوکھیاں نے، اینا دوانوں سامنا بڑا اوکھ ہے تے جے سامنا میں تے اللہ دی قسم تیرے نال وڈا زمانے میں جو ولی کوئی نہیں۔ یہ تھے تے صاحب بڑے بڑے ولی ویکھے نے زبانہ نہ لوگاں دے جسم تے زخم لگان دے، اور زبان دا زخم تلوار دے پھاٹنا لو چوکھا نقصان دے ہوتا ہے۔ اللہ سنی جنا مثال، تلوار دا پھٹ سیب جاندے، زبان دے لگے زخم مرن تک نہیں مندمل ہوندے، ہر ویلے یاد ہوندے نے، ہر جگہ تے یاد ہوندے نے۔ ذرا غور کرو ہاں تساں زبانہ نال کنیاں کو نو پھٹ لائے نے، اور وڈے اخلاق والے ہو کنیاں کو دیاں عزتاں اچھالیاں جے، کنیاں کو تے تہمتاں الزام تراشیاں کیتیاں جے۔ میرے پیغمبر فرماندے نے زبان دی ضمانت دے دے، شرمگاہ دی ضمانت دے دے، اضمن لہ الجنہ، میں محمد جنت دی ضمانت دینا۔ فرمایا سونیا کہہ دی ہوئے نانو للمؤمنین، سارے مومنانو کہہ دو تو سی مومن ہے ہوگے نہیں ہے ہو، کہو الحمدللہ۔ اللہ انہاں سارے نو مومن بنا لے، اللہ انہاں نو پکا مومن بنا لے۔ رب تو آنو کہیں دا جے پیا سونے انہاں نو کہہ دیو یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم، اپنی شرمگاہاں بھی سنبھال لو، اپنی آنکھاں بھی نیویاں کر لو۔ اللہ صرف مردانوں ہی حکم فرمایا نہیں، اگلی آیت بھی پڑھو وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ یغضضن من ابصارہن ویحفظن فروجہن، مومنہ عورتاں بھی سونیاں کہہ دیو تسی بھی اپنی نگاہاں نیویاں رکھو تے
تسی بھی اپنی شرمگاواں دی حفاظتاں کرو۔ اللہ جے مومن عورتاں تیرے نبی نو اپنی زبان تے اپنی شرمگاہ دی ضمانت دین تے پھر فرمایا میں انہاں نو بھی جنت دی ضمانت دینا۔ یہ مسئلہ صرف مرداں لئی نہیں، خواتین واسطے بھی ہے۔ کنیاں چیزاں دی ضمانت میرے نبی نے منگی؟ دوں دی، ایک زبان تے ایک شرمگاہ۔ زبان والا کام ہے نا جیڑا، اے پائیاں وچ بھی بیماری ہے لیکن خواتین وچ کثرت نال پائی جاندی ہے۔ اللہ اللہ، غیبتاں، چگلیاں، الزام تراشیاں، تہمتاں تے ایویں کر کے سارا کچھ اگلے دا چگا ساڑ دینا، ایویں کر کے۔ میں تے ایویں گل کیتی سی، میں تے ایویں گل کیتی، ایویں کر کے اگلے دے پلے ککھ نہ چھڑنا۔ اے کھاتا ساڑیاں بیبیاں میں کثرت نال پایا جاندہ ہے۔ دعا کرو اللہ ساڑیاں ماما پہنا بیویاں بیٹیاں دی حفاظت فرمائے، اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے، اللہ انہوں نے اپنی زبانہ دے اتے تالے لگام دی توفیق عطا فرمائے۔ وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ۔ سونے آئینہ مومنہ عورتاں نو بھی کہہ دیو اپنیاں اکھاں نو نیویاں کر لین، اپنیاں شرمگاواں دی حفاظت کرن۔ اینا واسطے بھی اونجی حکم ہے جی میں مردہ واسطے حکم ہے۔ اور میں ایک واقعہ سناواں، اللہ دی قسم بار بار میرے ذہن میں آ رہا ہے، بار بار میری اکھاں دے سامنے وہ تصویر آ رہی ہے جیڑی میرے پیغمبر دے ایک صحابی نے اپنے عمل تو کر کے بخائی ہے۔ وہ ایک تو میں مومن بنی پھرنے ہاں، ساڈے ایمان دا تقاضا اے ہے، ساڈے ایمان دی حالت اے ہے، نہ کسے دی عزت ساڈے کولو محفوظ ان جیسی مومنہ، نہ کسے دی جان ساڈے کولو محفوظ ان جیسی مومنہ، نہ کسے دی جناب پگڑی ساڈے کولو محفوظ ان جیسی مومنہ۔ اسی بیبیاں نو وینے ہاں، اسی جناب جتھوں تک عورت جا رہی ہے اسی پیچھے نظرہ مار دے جانے ہاں، اسی تبصرے کرنے ہاں، تجزیے کرنے ہاں۔ انہیں لباس انج دا پایا ہے، اے دی چال انج دی ہے، اے دا چہرہ انج دے، اے دا پردہ انج دے، اے دا برقع انج دے، اے دی جتی انج دی ہے، اے دا جناب چال چلن اس طرح دے۔ اور تینوں کنے اجازت دیتی ہے تو کسے دی ماں پہن دے تبصرے کرے؟ جے تیری ماں پہن دے کوئی تبصرہ کرے دے برداشت کر لیں گا؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لے کے آیا، آگے اندر سونیا اسلام قبول کر لینا پر ایک اجازت دے دیو۔ فرمایا کہ آندہ میں نو زنا دی عادت ہے تے چھوٹ نہیں سکتی، زنا دی اجازت دے دیو تے کلمہ پڑھا لو، مسلمان کر لو۔ زنا دی اجازت دے دیو۔ آج ساڑھے بھی یہ تھے بڑے آندے نے جناب او کلمہ دے پڑھن دیو، آن دے دیو، پاہمیں جی میں مرضی آ جائے، آئے ہائے ہائے، پاہمیں اسلام دے اتے قدغن لگائے، پاہمیں اسلام دے اتے بدنامی دا ٹکا بن جائے، آنا چاہیے دے۔ نا نا نا، میرے پیغمبر کی فرماندے نے، آپ فرماندے نے پہلا میری گل دا جواب دے ہاں پھر میں تنوں کلمہ بھی پڑھانا۔ آندہ کی آپ فرماندے نے 10 اگر تیری ماں نال کوئی زنا کرے، آندہ توبہ کرو۔ فرمایا اگر تیری بہن نال کوئی زنا کرے، آندہ کدی ہو بھی نہیں سکتا۔ آپ فرماندے نے اگر کوئی تیری بیوی نال بدکاری کرے، آندہ سوچیا جے بھی نہ۔ فرمایا تیری بیٹی نال کوئی بدکاری کرے، آندہ ممکن نہیں۔ تے فرمایا جنہ نال تو کرنے ہو کسے دی ماں نہیں، کسے دی بہن نہیں، کسے دی بیوی نہیں، کسے دی بیٹی نہیں۔ آندہ سونیا گل سمجھ آ گئی ہے، ہاتھ بداؤ کلمہ پڑھاؤ، آج تو بعد اس کام تو بھی بعد آ گیا۔ اشہد اللہ الہ، اوہ انہا لوکاں نے دین سمجھیا، تو کی دین لئی پھرنا ہے؟ تو دین اس چیز دا نہ سمجھے ہے، کلمے پڑھی آؤ، نمازاں پڑھی آؤ تے لوگاں دیاں استانوں پمال کری آؤ، تو دا اسلام نو بدنام کر رہے ہیں۔
میرے پاک پیغمبر دے کہ صحابی مسلمان ہو گیا، مکے چو آیا تے آندہ سونے ہاں میں تے چور ساں تے چوریاں کرنا ساں، اللہ دے نبی ہون مسلمان ہو گیا تے ہون میں نے دسو میں کی کراں؟ آپ فرماندے نے اوہی کم لینا جو کردہ ہے۔ آندہ جی میں تے چوریاں کرنا ساں، فرمایا چوریاں کروانیاں نے تیرے کلو۔ آندہ جی یہ چنگا اسلام ہے، تسی میرے کو چوریاں کروانا چاہتے ہیں؟ فرمایا جیڑی چوری اساں کروانی ہے وہ ہو رہے، تو لوکاں دے مال لٹنا سے، لوکاں دے جناب خزانے خالی کرنا سے، ہون اساں تیرے کولوں کافران دیاں جیلاں خالی کرانیاں نے۔ اللہ دے نبی کی کرنا ہے؟ فرمایا جا مکے دے اندر فلاں فلاں جیل وچ ساڈے قیدی نے جیلاں دے تالے تروڑ کے انہاں قیدیاں نو کڈ لیا۔ آکھن لگائے تے میرے کھبے ہاتھ دا کام میں، تالے تروڑنا تے مشکل ہی کوئی نہیں۔ گیا ایک راتی قیدی لے آیا، اگلی راتی قیدی لے آیا، اگلی راتی قیدی لے آیا، چند دی 14ویں آ گئی، چند عروج تے چمک رہے ہیں۔ اے رات نو جاندہ ہے مکے دے اندر قیدی چھڑان واسطے جاندہ ہے۔ مکے والے بڑے پریشان نے، حالے مکہ فتح نہیں ہویا، ادوں دی گل ہے، مکے والے بڑے پریشان نے، ساڑے قیدی جاندے کتھے نے؟ جیل خالی ہو جاندی ہے، تالا انجی لگ گئے، ٹوٹدا کوئی نہیں، سنگل ٹوٹدے کوئی نہیں، سلاخاں ٹوٹدیاں کوئی نہیں، تالے کھل جاندے نے، بندہ غائب ہو جاندہ ہے، بندے کتھے جا رہے نے کوئی سمجھ نہیں آ رہی۔ تے ایک رات جاندہ ہے، ایک خاتون کوٹھے دے وے، کوٹھے والی بدکار خاتون ہے، انہیں چاند دی روشنی وچ ویکھیا اے تے میرا فلاں یار آ گیا ہے، آکھن لگی آجا اج پرانیاں یاداں تازہ کر لئیے۔ اس بی بی دا یار سی اسلام قبول کرن تو پہلا، آجا اج پرانیاں یاداں تازہ کر لئیے، بڑی مدت باتیں نو ویکھے ہے، بڑے وقت باتیں نو ویکھے ہے، آجا اج میں بھی کلی ہاں، اج بدکاری کر لئیے۔ تے اینے جواب کی دیتا، آکھن لگا بی بی او وقت گزر گیا ہے، ان اونا تے دور دی گالے میں تیرے والا آنکھ اٹھا کے ویکھ بھی نہیں سکتا۔ یہ کی گالے کو ناراضگی ہو گئی ہے؟ آندہ نہیں میں محمد دا کلمہ پڑھ چکے ہیں صلی اللہ علیہ وسلم، اور تو سامی پڑھے ہیں کلمہ؟ اینے بھی کلمہ پڑھے ہیں۔ آندہ بی بی میں محمد دا کلمہ پڑھ چکے ہیں صلی اللہ علیہ وسلم۔ آکھن لگی اچھا تو بے دین ہو گئے، پھر تو یہ چور ساڑھے مکے دے قیدی چرانا ہے۔ انہیں رولا پا دیتا، مکے والے ہو تو آڈا چور آ گیا جے، سارے پیر در کٹھے ہو گئے، یہ دوڑ کے آ گیا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش ہویا۔ اندہ سونیا میرے مشن میں ایک چیز رکاوٹ بن گئی ہے، ایک عورت پرانے تعلق والی میں نو مل پئی ہے، انہیں میں نو بدکاری دی دعوت دی تھی، میں اودے وال ویکھنا بھی پسند نہیں کیتا، کیونکہ میں تواڈے کو قرآن سنیا سی وَكُلِّ الْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ، اپنی نگاہاں نیویاں کر لو، اپنی شرمگاہاں دی حفاظت کر لو۔ سونیا میں تے ویکھنا بھی گوارا نہیں کیتا، انہیں شور مچا دیتا۔ میری اس پاک دامنی دا مینو اے سزا ملی کہ میرے پیچھے لوگ لگ گئے، میں دوڑ کے آگے ہاں۔ اللہ دے نبی اجازت دیو میں او دے نال جا کے نکاح کر لینا، میرے رستے دی رکاوٹ مک جائے گی، مینو مکے بچ ایک رہائش مل جائے گی، میں بہتر طریقے نال کام سر انجام دے سکاں گا۔ تے میرے پیغمبر فرماندے نے او میرے ساتھیا سانو قیدی چھڑانا ایڈا پسند نہیں جنہ تیرے ایمان نو سنبھالنا پسند ہے۔ رب نے قرآن نازل فرما دیتا الزانی لا ینکہ الا زانیتا او مشرکتا والزانیت لا ینکہا الا زان او مشرک وحرم ذالک علی المومنین۔ کسے زانی مرد دے نال کسے مومنہ عورت دا نکاح کرنا حرام ہے، کسے مشرک مرد دے نال کسے مومنہ عورت دا نکاح کرنا حرام ہے۔ اسی طرح کسے زانیہ عورت دے نال کسے مومن مرد دا نکاح کرنا حرام ہے، کسے مشرکہ عورت دے نال کسے مومن مرد دا نکاح کرنا حرام ہے۔ تو نکاح نہیں کر سکتا، تو نہ لیا قیدی، سانو کوئی گل نہیں منظور ہے، پر اسی تینو کسے حرام کار عورت نال نکاح دی اجازت دے سکتے؟ تے جڑی گل میں سنانا چاہنا وہ انہیں بھی تے کلمہ پڑھے ہے، پرانا تعلق بھی ہے سی، پرانی یاری بھی ہے سی، پر انہیں آنکھ اٹھا کے ویکھنا بھی پسند کیتا۔
تے ساڈے ایتھے کی حال ہے؟ ایک پاسے عشق دے دعوے، ایک پاسے محبت دے دعوے، ہائے ہائے ہائے، ایک پاسے قربان جان دے دعوے کدے تے؟ مدینے والے مصطفیٰ تے صلی اللہ علیہ۔ میں مدینے والے نال بڑا عشق کرنا، میں مدینے والے نال بڑا پیار کرنا، میں قربان جاواں۔ اور دس تو قربان کتھوں جانا ہے؟ تو تے اپنی خواہشات نو میرے نبی دے فرمان تو قربان نہیں کر سکیا، تو رب دے قرآن تو اپنی گندیاں آرزوؤں نو قربان نہیں کر سکیا، کیویں من لئیے کہ تو نبی تو قربان جائے گا؟ میرے پیغمبر فرماندے نے او صحابہ خبردار بازاراں وچ نہ بیٹھیا کرو، بازاراں وچ آج جڑے میرے بھائی دکانہ والے نے بازاراں والے نے دھیان کریا جے ذرا، خبردار بازاراں وچ نہ بیٹھیا کرو۔ صحابہ آ گئے اللہ دے نبی کو، سونیا تساں بازار وچ بہن تو منع کرتے؟ فرمایا ہاں۔ رستیاں جنہ بیٹھیا کرو، بازاراں جنہ بیٹھیا کرو، راہاں جنہ بیٹھیا کرو؟ فرمایا ہاں منع کر دیتے۔ اللہ دے نبی اسی تاجراں، اساں سامان فروخت کرنا، اساں بازار لگانے، اساں دکاناں لگانیاں، اساں لوکاں دی ضرورت دا سامان فروخت کرنا، سونیا جے بازاراں وچ نہ بئیے تے کتھے بویے؟ نبی پاک فرماندے نے اچھا جے ضرور بازاراں چ بہنا چاہندے ہو تے بہن دا حق ادا کرو۔ اللہ دے نبی حق کیے؟ فرمایا اپنی نگاہاں نیویاں رکھے آجے، اور دکاندارو اپنی نگاہاں بولو، ہون نہیں بول دے تسی، مسئلہ بڑا عجیب و غریب شروع کر بیٹھا میں۔ اور دکاندارو اپنی نگاہاں نیویاں رکھے آجے۔ اللہ دے نبی اور کی حق ہے؟ فرمایا بڑھیاں دا خیال کرے آجے، جڑے سڑک پار نہیں کر سکتے اٹھ کے دکان چھڑ کے ہاتھ پڑھ کے راہ پار کروا دے آجے۔ آ کم کرنا ہی تے تو دکان تے بہ سکنا ہے، بازار وچ بہ سکنا ہے۔ جے کم نہیں کرنا تے تینوں شریعت بازار وچ بہن دی اجازت نہیں دیتی۔ اکھاں نیویاں، کسے غیر محرم وال نہیں تکنا، کسے دیاں غیبتاں نہیں کرنیاں، کسے دیاں عزتاں نہیں اچھالنیاں، کمزوراں تے ناتواناں تے بڑھیاں دا سہارا بننا ہے۔ کسے نو سڑک پار کرا دیتی، کسے نو راہ دس چھڑیا، کسے نو راہ، کئی ایسے دکاندار نے انہوں نے جی آ کے کوئی مسافر پوچھے نا جی میں فلان جگہ تے جانا، او جی منی باپ اگلے کو پوچھ لو، حالہ انہوں پتہ سارا ہوندہ ہے پر دسنا گوارا اینا نہیں پتا، اے سمجھدا ہو رہے میں اپنا ویلا بچا۔ او چھٹو جی، کسی نے کہا نا یار تو راہ دس چھڑتے تے کی ہے؟ او چھٹو جی ہمیں دماغ کھان واسطے آ جاندے نے، ساڑھے کو نہیں ہے نا دماغ کھپایا جاندہ۔ تے تینوں بازار وچ بہن دی اجازت کنے دیتی؟ تو اسلام وچ اے کام کرن تو بغیر بازار وچ بہ کے وکھا، بازار وچ بہن دا حق ادا کرنا ہی، اکھاں دی حفاظت کرنی ہے، بھلیاں نو راہ وکھانا ہی، بڑھیاں کمزوراں نو رستہ پار کرانا ہی، اے فرض ہے تیرے ہوتے، ذمہ داری ہے تیری۔ اللہ مینوں تو انو عمل دی توفیق عطا فرمائے۔ اگلیاں گلاں پھر رہ گئیاں۔ اللہ نے فرمایا سونیاں انہاں بیبیاں نو کہہ دیو پردہ کریا کرو۔ کنہ کنہ تو او لمبی چوڑی گل ہے، او میں شروع کر لی تے 2:30 تھی وج جانے نے، انشاءاللہ زندگی رہے تے اگلے جو میں بیان کراں گا کہ اللہ نے مومنہ عورتاں نو پردہ کرن دا حکم دیتا ہے، کیویں دیتا ہے، کتھے دیتا ہے، کنج دیتا ہے، سننا چاہندے ہو کہ نہیں؟ اے لیا جی، اللہ توفیق عطا فرمائے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ انہیں کئیاں نے اگلے جمعے ہونا ہی کوئی نہیں۔ سبحان ربک رب العزت۔